لطافتاں برکتاں اور سعادتاں این امت محمدیہ علی صاحب حسنا و تحیہ دے اتے نچھاور کر کے انہاں دے اتے رحمتاں دا سائبان تان کے نورانیتاں اور برکتاں دا لنگر تقسیم کر کے آہستہ آہستہ گزردہ ہویا اختتام دے قریب ہے۔ نعت خوانان حضرات، شعراء، خطبہ اپنے اپنے دائرہ مصروفیت دے مطابق اپنی ذمہ داریاں اور ڈیوٹیاں نبھاون دے اندر یقیناً مصروف ہوندن، لہٰذا پڑھن والیاں دے صحتاں، طبیعتاں، آواز، گلے ہر شے یقیناً متاثر ہوندن انہاں دہاڑیاں دے اندر۔ کہیں ویلے طبیعت زیادہ بوجھل تھی گئی تو بندہ کہیں نہ کہیں دوست دے پروگرام تے نہ بھی پہنچ سکا، ورنہ کوشش ہوندی ہے کہ حضور علیہ السلام دے ہر عاشق دے پروگرام دوتے ان دی محبت دے احترام دے اندر بندہ سر پہنچامن دی کوشش کرے لے۔ ہن بھی باوجود زکام بخار دے اور میں کافی دور تو سفر کر کے اتنا پہنچا، اللہ تعالیٰ تہاڈا اتنی محبت نال بہون سماعت فرماونا اور ساڈا حاضری پیش کرنا اللہ قبول فرماوے۔ قرآن مجید فرقان حمید دے ایک آیت کریمہ سورہ فرقان دی پہلی آیت کریمہ دی تلاوت دا میں شرف حاصل کیتا ہے۔ پہلے ہی دا بالکل مختصر جیاں آسان جیاں ترجمہ، اللہ تعالیٰ فرمائے تبارک الذی، انتہائی برکتاں والی بلند و برتر اور عظیم تر اون اللہ دی ذات ہے، نزل الفرقانہ، جائیں حق تے باطل دے وچ فرق کرن والی کتاب یعنی قرآن مجید نازل فرمائی علی عبدہ، اپنے خاص بندے تھے، لیکون للعالمین نذیرا، تاکہ وہ اللہ دا عبد خاص ساریاں جہاناں واسطے نذیر ہو ونجے۔ سب تو پہلے یہ مسئلہ ذہن دے وچ رکھسو کہ جڑا نبی اور رسول ہوندے اندیاں ڈیوٹیاں دے وچ مخلوق خدا کو اللہ دی رضا، اللہ دے انعام، اللہ دا دیدار، جنت، انہاں مہربانیاں تے نعمتاں دی بشارت اور خوشخبری دیونا بھی ان دی ڈیوٹی دی بھی شامل ہوندے، اور مخلوق کو اللہ دے عذاب تو، ان دی گرفت تو، ان دی پکڑ تو، ان دی ناراضگی تو ڈراونا، اے بھی ان دے فرائض منصبیہ دے بھی شامل ہوندے، کیونکہ انساناں دیاں طبیعتاں مختلف ہوندن۔ کچھ لوگ بڑے تو بڑا کارنامہ سر انجام دے ویندن انعام دی امید دے ہوتے، انعام دی خوشی دے اندر، کچھ لوگ مشکل تو مشکل کم سر انجام دے ویندن سزا دے ڈر تو۔ اے انساناں دیاں طبیعتاں ہوندیاں، این واسطے اللہ تعالیٰ نے جزا و سزا دا سلسلہ رکھے، اللہ تعالیٰ نے بندیاں کو انعام بھی دیونے تے انہاں دے کفر دے ہوتے یا نافرمانیاں تے سزا بھی دیونی، ان دی او شان بھی برحق کے، او شان بھی برحق کے۔ لہٰذا نبی دی شان بشیر ہونا بھی ہوندے تے نذیر ہونا بھی ہوندے۔ اللہ تعالیٰ نے اپنے محبوب کو بشیرن و نذیرن بھی فرمایا، مبشرن بھی فرمایا، انما انت منذر بھی فرمایا۔ یہ سارے قرآن مجید دی وچ اللہ نے الفاظ استعمال فرمائے، لیکن یہ آیت دی وچ اللہ نے صرف نذیر فرمائے۔ سب تو پہلے صرف نذیر فرماون دا ایک نقطہ علماء کرام دی موجودگی کو غنیمت سمجھیندے ہوئے، ان کو بعد اگلی گل کرے ساں، کیونکہ ان وچ اللہ تعالیٰ نے سارے عالمین دا ذکر کیتا ہے کہ نبی ساریاں جہاناں واسطے نذیر ہے۔ اگر سارے عالمین واسطے بشیر دا لفظ بھی ہویا، بشیر دا معنی خوشخبری دیون والا، یعنی جنت دی خوشخبری بھی، کیونکہ انہاں خوشخبریاں دے وچ شامل ہے۔
تے جنت جڑی ہے یہ بئی مخلوق واسطے کوئی نہیں، یہ صرف اولاد آدم واسطے ہے۔ جنت دے اندر صرف نیک انسانہ، پرہیزگار مومن انسانہ وجڑا ہے۔ باقی جنات بھی اگر مومن ہو سن، متقی ہو سن، پرہیزگار ہو سن، جنت دے اندر نہ ویسن۔ مفسرین کرام فرمائے کیونکہ جنت میراث ہے اولاد آدم دی، او جنت دے ارد گرد انہاں واسطے جویں کالونیاں تے رہداریاں تے گیلریاں بنیاں ہوئیں ہونجن، ان دے ارد گرد راسن خاص جنت دے وچ جڑا ٹھکاونا ہونا ہے او مومن انسانہ دا ہونا ہے۔ نذیرن دا دائرہ کیونکہ وسیع ہے، عذاب جویں انسانہ واسطے ہے ایویں حیوانہ واسطے بھی ہے۔ حساب کتاب انہاں دا بھی تیسی بڑی مشہور گال ہے، تو سنی ہوئی ہے کہ اگر این جہان دے اندر ہک بکری دے سنگھ ہیں تے بئی گونی ہے، گنجی بکری ہے، تے اتھا سنگھاں علی بکری نے گنجی بکری کو ٹکر ماری۔ اللہ تعالیٰ انصاف دیاں تقاضے پورے کرن واسطے اتھا گنجی بکری کو سنگھ دے سی تے سنگھاں علی دے سنگھ چک گن سی، اتھا اللہ گنجی بکری کو اکسی ایکو میں ٹکر مار جیویں ایتے کو دنیا جو ماری ہے۔ حتیٰ کہ نانگ وٹھوئیں درندے اے جڑے ہن انہاں کو کافران دی سزا دیون واسطے، عذاب دیون واسطے انہاں کو دوبارہ زندہ کر کے انہاں کو بھی جہنم دے وچ بھیجا ویسی اے اتھا کافران کو سزا دے سن، عذاب دے سن، لڑ سن۔ کیونکہ نذیر ہومن دا دائرہ للعالمین واسطے ہے، این واسطے اللہ صرف نذیر فرمائے، اتھا بشیر نہیں فرمایا۔ گال سمجھ آ گئی ہے؟ ان اگلی گال سنو کہ اللہ تبارک و تعالیٰ نے ایسا کو رسول عطا فرمائے گویا کہ جہندی رسالت دا دائرہ ساری کائنات واسطے ہے۔ حضور علیہ السلام دی حدیث پاک سرکار فرمائے فضلت علی الانبیاء بستن۔ میلاد پاک سنن دے موڈی چیوے نا تو ذوق اچ بیٹھی ہو نا، ہو سکتا ہے جڑا موسم دا رنگ بنا کھڑے پتہ نہیں کل موسم کے جاؤں ہوئے، این واسطے آج دی گہل شے کو غنیمت سمجھو تے ذرا ذوق نال تھوڑی دیر سن گنو۔ پاک رسول نے فرمایا فضلت علی الانبیاء بستن، اللہ میں کو ساریاں نبیاں دوتے 6 حوالیاں نال فضیلت عطا کی تھی۔ انہاں 6 کو ذرا سنو چاہتے بس میں 6 دے اندر اندر ہی تقریر موک ویسی۔ سرکار نے فرمایا اعطی تو جوامع الکلم، اللہ میں کو جامع کلمے عطا کیتے۔ جامع کلمہ تو مراد مفسرین کرام فرمائے یا تا قرآن مجید دے اندر جڑے حروف مقطعات ہیں، حروف مقطعات جڑے حرف تھوڑے جھین تے معنی اے جڑے جو میں جہاں کوئی طالب علم اگر ساری زندگی گزار دے وے ان دے معنی دی اصل پہچان تک تے اصل علم تک نہیں پہنچ سکتا۔ حرف چھوٹے جائیں الف لام میم، الف لام میم، حامیم، نون، قاف، حرف چھوٹے جائیں لیکن اگر ان دے معنی کو کھولن باؤ تو زندگی گزر منجے پورا معنی نہ کھلے۔ یا تو اوتی تو جوامع الکلم تو مراد و قرآن مجید حروف مقطعات، یا پھر میرے محبوب علیہ السلام دی او زبان پاک دے وچوں ادا تھے ہوئے او پاک جملے کہ جڑے قرآن تن نہیں حضور نے ادا کیتن، لیکن فصاحت و بلاغت دے او معیار تے ہن کہ اگر میرا آقا آپ صحابہ کو نہ فرماویں ہانا بھی اے قرآن ہی وے، اے میری حدیث ہی وے، تے قیامت تک کوئی مئی دلال نکھیڑا کر ہی نہ سکے ہاں قرآن کیڑے تے حدیث کیڑی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ وزن شین چاہتے چلے سل چاہیوں یہ تو دیو جائے۔ حضور علیہ السلام اگر خود نہ فرماویں ہاں سرکار تو قیامت تک کوئی نکھیڑا کر ہی نہ سکے ہاں، اے میرے محبوب دی زبان پاک دی فصاحت اور بلاغت دا کمال ہا۔
اعطی تو جوام الکلم، یہ سرکار دی شان ہے. آپ نے فرمایا میں کو اللہ نے جامع کلمے عطا فرمائے. دوجا سرکار نے فرمایا کہ نصرت بالرعب، کہ میری مدد کی تھی گئی روب نال. روب نال بھئی حدیث پاک دے وچ ہے سرکار فرمایا کہ میرے دشمن ایک مہینے دے پند تے ودا ہوئے اللہ اون دے دل دے اوتے میرا روب طاری کر دے. بلکہ حضرت امام ابو زکریا یحییٰ بن عائز مکی رحمت اللہ تعالی علیہ کتاب المولد وچ فرمیندے نے کہ جڑے ویلے میرے محبوب دا میلاد ہویا نا، حضور دی اماں حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ فرمیندی ہیں کہ میں ڈٹھے جنت دا دربان فرشتہ جندا نا رضوان ہے. اور رضوان فرشتہ میرے سونے دے کول آئے، میرے لال دے کن مبارک دے نال منہ رکھ کے بوسا گدس چمس، اور اون کن بعد میرے لال کو آکھن لگے کہ قد البست الخوف والرعب لا يسمع احد بذکرک الا وجل فؤاده وخاف قلبه وان لم يرعك یا خلیفۃ اللہ. سبحان اللہ. او جنت دا دربان فرشتہ آکھن لگے کہ اے اللہ دا خلیفہ، اے اللہ دا خلیفہ، اللہ دا نائب. اے علماء واسطے جملہ عرض پیا کرے نا، خلیفۃ اللہ الاعظم هو محمد صلی اللہ تعالی علیہ وسلم. خلیفۃ اللہ الاعظم هو محمد صلی اللہ تعالی علیہ وسلم. او میرا کملی والا ہے جڑا اللہ دا خلیفہ اعظم ہے. والرسل والانبیاء کانوا نوابہ وخلفاہ فی الدعوت بتبعیتہ صلی اللہ تعالی علیہ وسلم. باقی سب نبی تے رسول اے میرے کملی والے مصطفیٰ دے خلیفے ہیں. ڈائریکٹ اللہ دا سب تو بڑا خلیفہ میرا محمد مصطفیٰ ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. رضوان فرشتہ آکھن لگے کہ اے اللہ دا خلیفہ، اللہ نے تے کو روب اور وقار والا لباس پوا کے بھیجے. سونا تیرا دشمن کتھائیں بھی ہوئے، اگر وہ تیری صورت نمی رٹھی ہو سی، اون دے کناں دوتے تائیں محبوب دا اگر نہ آوے سی، اون دا دل جھک ویسی، اون دی طبیعت ادب دے وچ آوے سی، خوف دے وچ آوے سی، خالی تیرا نا سن کے تیرا دشمن ڈر ویسی. سرکار فرمائے نصرت بالرعب، میری مدد کی تھی گئی روب نال. تریجا میرے محبوب فرمائیں احلت لی الغنائم، میرے واسطے غنیمتاں حلال کیتیاں گئی ہیں. پچھلیاں نبیاں تے رسولاں دی شریعت دے اندر انہاں دی کافراں نال جنگ ہوئے ہا، کافر ہار ونجن ہا، جڑا مال غنیمت ہوئے ہا، وہ مال غنیمت انہاں نبیاں یا انہاں امتاں کو استعمال کرن دی اجازت کہیں نہیں، اجازت کہیں نہیں ہوندی. وہ مال غنیمت اکٹھا کر کے یا میدان چ رکھے نا، یا پہاڑ دی چوٹی تے آسمان تو بھا آوے ہا دائرے دی شکل دے اندر، یا مال غنیمت کو چاونجے ہا یا ساڑ دے وے ہا، وہ قبول تھی ویندا ہے. انہاں کو امت یا رسول کو استعمال دی اجازت کوئی نہیں. حضور علیہ السلام فرمیندے نے اے میری خصوصیت ہے کہ میری امت واسطے مال غنیمت ہی حلال کیتا گئے. چوتھا میرے کملی والے محبوب فرمیندے نے جعلت لی الارض مسجدا و طہورا. آپ نے فرمایا کہ میرے واسطے ساری زمین کو مسجد بھی بنایا گئے اور طہور بھی بنایا گئے. پچھلیاں امتاں واسطے شرط ہوندی ہے نماز پڑھو اپنے عبادت خانے دے اندر، بہر نہ تھی سی. اگر سفر کرنے مجبوری ہے ونجنے تول عبادت خانے دی مٹی نال چاہ کے ونجو، جتھا ٹائم تھی وے ان مٹی کو تلے زمین تے کھنڈاؤ، ان دے ہوتے نماز پڑھ سو تاں قبول ہو سی، ورنہ قبول نہ ہو سی. لیکن نبی دے غلامو، نبی دے خوش قسمت امتی ہو، محبوب دا میلاد مناون والے ہو، لنگر پکاون والے ہو، جڑے ویلے آمنہ دے لال دا قدم ہی زمین تے لگ گئے، خالق کائنات فرمائے صدقہ میرے محبوب دی آمد دا ہون تہاری میں گنڈھڑیاں تو جان چھوڑا چھوڑیے، تہاری میں پنڈڑیاں تو جان چھوڑا چھوڑیے. ہون تو کو وزن چاون دی کوئی لوڑ کوئی نہیں،
اومیں اپنی خوشی نال لڈے ودے رہو تو تاری اپنی مرضی ہے، لیکن میں رعایت دے چھوڑیے ہن گنڈھڑیاں منڈھڑیاں چاون دی کوئی لوڑ کوئی نہیں۔ ونجو تو کو چھوٹے جتھا ٹائم تھی ونجے جنگل دے اندر ہوو، سونج دے وچ ہوو، بظاہر اگر زمین تلے پا کے نہ مسلح گھتن دی لوڑ ہے نہ کپڑا بچھاون دی لوڑ ہے، بظاہر اگر زمین پا کے تے زمین خشک کے ٹائم تھی گئے نماز دا، تسا نماز پڑھن دی کرو، نماز دی قبولیت جانے تے میں خدا جان۔ سرکار فرمائے ساری زمین میرے واسطے مسجد بنا دیتی گئی ہے تے طہور طہور بر وزن غفور بر وزن شکور، ان مانے پاک کرن والی، یعنی زمین خود پاک کرن والی ہے۔ اگر تو سا وضو کرنا ہے پانی کوئی نہیں، یا پانی ہے تو حق بخار دا خطرہ ہے، مریض ہوئے بیماری ودھن دا اندیش ہے، یا پانی دور ہے یا پانی ہے لیکن اتھا دشمن بیٹھے تو اری جان کو خطرہ ہے، خالق کائنات نے رعایت دیتی ہے تیمم چکرو، حتیٰ کہ اگر تو کو غسل دی ضرورت ہے تے پانی کوئی نہیں یا مجبوری ہے تو خالق کائنات فرمائے تامی تیمم چکرو، تیمم چکرو۔ التیمم ضربتان، تیمم دو ضربان دا نا ہے، پاک مٹی دے ہوتے ہاتھ ایک واری مار کے جوڑ کے اپنے چہرے تے جوڑ کے مل چھوڑو، بئی واری مار کے والا اپنے مہی ارکاں سمیت انگلی دے سنہا منہا تک سارا مٹی والا ہاتھ پھیر چھوڑو۔ شریعت فرمائے دی یہ پاک ہے، مولا مٹی دا کم تا ہائی میلا کرن ایک نہ ستھرا کرن لگ گئی ہے۔ اللہ فرمائے میرے محبوب دی نسبت دیکھو نا، قدم جو میرے محبوب دا لگ گئے، سو جاگ بیٹھے ہو کوئی نہ، ذرا جاگ کے سن سو تو ایک شیر تو کو ملاد دا سنوا چھوڑے سا۔ ہوئی انوار کی بارش، قدم رکھا محمد نے، ہوئی انوار کی بارش، قدم رکھا محمد نے، ہوئی انوار کی بارش، قدم رکھا محمد نے، ہوئی انوار کی بارش، ہوئی انوار کی بارش، ہوئی انوار کی بارش، قدم رکھا محمد نے، زمین کو چومنے عرش، زمین کو چومنے عرش، مولا بار بار آیا، زمین کو چومنے عرش، مولا بار بار آیا، زمین کو چومنے عرش، مولا بار بار آیا، مولا مولا بار آیا، کیا وقت ہو سی۔ سبحان اللہ، اجازت ایک ڈوڑا میں ہی پڑھا چاہ تو سا ماشاءاللہ پورا ذوق نہیں کھائی بیٹھے ہوتے سب تھکے تروٹے ودے ہونے ہیں۔ سبحان اللہ، کیا وقت ہو سی میٹھے مدنی۔ سبحان اللہ، حاجی اقبال صاحب استاد مشتاق بڑے والے تے آج دی دوہاں جلسیاں جی رل کے داد بھی دیونی بھی تے ویلہ ہی دیونی ہے اچھی سبحان اللہ ذرا کو۔ کیا وقت ہو سی، کیا وقت ہو سی میٹھے مدنی دی، بی بی مریم دائی بن آئی ہو سی،
لہ ملک فلک تو اے حسن پر نور گلی ہر تھئی ہو سی ہر لب دے صلی اللہ ہو سی آہورا نات سنئی ہو سی بی بی آمنہ دے در اقدس تے آزاد و رونق پئی ہو سی زمین کو چون بنے عرش معلا بار بار آیا زمین کو چون منے عرش مولا بار آیا سونے جو قدم رکھے خالق فرمائے ساری زمین مسجد بنا دیتے سبحان اللہ واہ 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 ساری زمین ہاں اے مسئلہ بھی سنو چاہو زوار صاحب توجہ نال ذرا کہ زمین دے اتے نماز ادا کرنا افضل ہے زمین دے اتے مٹی دے اتے نماز ادا کرنا افضل ہے ان دی تمام مسلکان دا ان دے اتے اتفاق ہے ہاں ول ان دے کول بعد مطلب اگر تساں اپنی سہولت کیتے آسائش کیتے اللہ تعالیٰ دی ریتی ہوئی رعایت تو فائدہ اٹھاون کیتے مصلی دوتے پڑھو جائے نماز تے پڑھو کپڑے تے پڑھو جائز ہے فضیلت مٹی دے اوتے پڑھن دے وچ فضیلت مٹی دوتے پڑھن دے وچ اگر سجدہ مٹی دوتے یا پتھر دوتے آوے ان دے وچ فضیلت زیادہ ہے لیکن جائز ہے تو سب پڑھ کہیں بھی پاک جگہ دوتے سکدے ہو شریعت مصطفیٰ واسطے اے بھی امت واسطے اجازت ہے سرکار فرمائے چوتھی فضیلت میری یہ ہے کہ جعلت لی الارض مسجدا و طہورا پنجویں سرکار فرمائے ارسلت الی الخلق کافہ میں اندو تے کیونکہ فوکس رکھنے جڑے منٹ بچے گھڑن این واسطے حدیث پاک مکمل پہلے کرے نہ پیاں سرکار فرمائے میری چھویں فضیلت ہے ہوتے ماں بین نبیون فرمائے میرو تے نبیاں دا سلسلہ ختم کیتا گئے میرے کن پہلے امتاں دے اندر نبی تو بعد نبی ہوندا ہے نبی تو بعد نبی ہوندا ہے فرمائے میرے کل بعد نبی کوئی نہ ہو سی میں نبوت دا دروازہ بند کر کے آیا ہاں فرمایا میرے نائب حسن میرے خلیفے حسن جانشین حسن میری امت دے وچ صلحاء حسن علماء حسن جڑے میں کملی والے دے مشن کو جاری رکھسن لیکن ختمہ بین نبیون میرے تے نبیاں دا سلسلہ ختم کیتا گیا میں آخری نبی ہوں ہن جڑی سرکار نے اپنی پنجویں شان دسی ہے نا ارسلت الی الخلق کافہ کہ میں اللہ دی ساری مخلوق دی طرف رسول بن کے آیا حضور ساری مخلوق واسطے رسول وچ انسان جن چرندے پرندے حضور جنہ دے بھی انسان لجپال فرشتیاں دے بھی رسول ہیں فرشتیاں واسطے بھی سرکار رسول بن کے ہیں فرشتے بھی میرے کملی والے محبوب دی امت دے بھی شامل ہیں چنانچہ حدیث پاک جل ویلے میرے محبوب دا میلاد ہویا ہے نا سرکار دی امہ حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ فرمینین کہ اچانک میری ٹھے کہ سفید رنگ دا بدل آئے وہ میرے تے میرے لال دے درمیان حائل تھی گئے میرے تے میرے لال دے درمیان حائل تھی گئے سونا میرے نظرہ تو اوڈھر تھی گئے میں پریشان تھی گیا کہ میرا لال کیڑے پاسے گیا ہو سی فرمینن این دوران اون بدل دے پردے دے پچھوں آوازاں پیاں آنی گھوڑیاں جا آوازاں اٹھاں جا آوازاں پرنجاں جا آوازاں ایک آواز پہ آندی ہے کہ سونے کو سمندر دی مخلوق تے گھن ونجو سونے کو جنگلاں دی مخلوق تے گھن ونجو صحرا دی مخلوق تے گھن ونجو تاکہ ساریاں کو پتہ لگے کہ لجپال سارا ساریاں دا رسول ہے ساریاں دا میرے کملی والے نال تعارف ہی ہوئے کہ سونا اپنی ساری امت دا جائزہ ہی لاگے ساریاں دا تعارف ہی کملی والے نال ہوئے تے میرا محبوب بھی اپنی ساری امت دا جائزہ لاگھنے کیونکہ حضور ساری مخلوق واسطے رسول بن کے ہیں این واسطے میرے نبی دا تعارف ساری مخلوق کو ہے
انسان جن پرندن چرندن کوئی بھی ہن. حضرت سیدہ پاک حلیمہ فرمیندی ہے کہ میں جلے سونے کو چاہ کے گھن گئی ہوں نا تے میں حالے شہر مکہ دے وچ بیٹھی ہاں. میں اپنے وطن طائف تے روانہ کوئی نہ تھئی اور رات اساں شہر مکہ دے وچ گزاری ہے. فرمیندن میں جلے چاہ کے گھن نہیں ہاں رات گزاری ہے سویر تھئیے اساں ٹرن تے تیار بیٹھے ہاسے. فرمیندن اچانک ایک بکریاں تے بھیڑاں دا اجڑ چھڑ کے واللہ آندے اجڑ چھڑ کے واللہ آندے. جو ہی ان نالوں گزرن تو فرمایا انہاں بکریاں دے وچوں ایک بکری نکلی ہے ایویں بھجدی ہوئی ہے اگاں میرے سونے ماہی دا سر چم کے وال اگاں لگی گئی ہے. بیاں بکریاں نکلین او آئین میرے لال دے کوئی میں سر ٹکینیاں سونے کو سلام نظرانہ پیش کرینیاں تے وال اگاں پیاں وینیاں. یعنی انہاں بکریاں کو بھی پتہ ہے یہ سارا رسول ہے. اور جناب مولا کائنات حضرت علی کرم اللہ تعالی وجہہ سرکار فرمیندن کہ میں محبوب دے نال نکلا شہر تو بہر. فرمایا سونے ماہی دے نال ویندا پیاں جیڑے ٹبے نالوں گزر دے آسے جیڑے پہاڑی تودے دے نالوں گزر دے آسے ان پہاڑ دیاں گیٹیاں ریت دے ٹبے دی ریت دے ذرے فرمایا جین دے نالوں گزر دے آسے انہاں دی جو آواز آندی آئی الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. یعنی ریت دے ٹبے تے پتھر دیاں گیٹیاں بھی سونے مصطفیٰ کو سنجان دین اے اللہ دا رسول ہے سارا رسول ہے. نعرہ تکبیر نعرہ رسالت جشن میلاد مصطفیٰ جشن میلاد مصطفیٰ. سجاگ بیٹھے ہو یا کوئی نہ. میرے محبوب علیہ الصلوۃ والسلام کو ساری مخلوق سنجان دیے ساری مخلوق. پوچھو ذرا حضرت سفینہ کو چو پوچھو. شیر محمد توجہ کریں کیونکہ میزبان تو ہیں. حضرت سفینہ کو پوچھو. یہ سفینہ محبوب دا صحابی ہے. ایک حضور علیہ الصلوۃ والسلام نے لقب عطا فرمائے سفینہ دا. این دے نام دے بارے علماء نے لکھا ہے کہ این دا نام یا مہران ہے یا این دا نام عمران ہے سرکار دا صحابی. پتہ ہی میں دی ڈیوٹی میرے محبوب کیڑی لئی آئی. حضور دی ڈیوٹی لئی ہے کہ سفر تے ویندے پین جہاد دوتے جنگ دوتے سرکار تشریف کی دی ویندن. لجپالی کو آکھا ہویا بھی تو سارے لشکر دے پچھو رہا کر تاکہ کہیں دی کشے ڈھیپ ہوئے کہیں دا کو چابھک ڈھیپ ہوئے کہیں دے گھوڑے دی نال ڈھیپ ہوئے کہیں دا پیالہ ڈھیپ ہوئے کہیں دا کو کمبل ڈھیپ ہوئے کہیں دی کشے ڈھیپ ہوئے تو پچھو چوندہ آیا کر. این دی ہے ڈیوٹی. ایک نمار سونے دی بارگاہ چارج کی تھی لجپال ڈیوٹی تے میری ڈاٹھی لئی ہوئے میں حاضر ہاں لیکن بعض دفعہ سامان ڈھیر ہوندے تے میں ہونا کلا تے میرے کو سامان چودہ نہیں. ان واسطے مہربانی فرماؤ ہا جلیں عرض کی تھی نا حضوری کو شابش دینے انہیں کنڈ تھپی. آپ نے فرمایا تو تیرے واسطے کیڑا سامان چاون اوکے تو تا سفینہ ہے یعنی تو تا جہاز ہے. سفینہ آدھن بڑے بیڑے کو دریا دی وچ ٹرن والے جہاز کو فرمایا نے تو تا جہاز ہے تیرے واسطے کیڑا وزن ہے. اے آدھے بس سرکار دے میں فرماون تے کنڈ تھپن دی دیر ہے. اون کون بعد جتنا سامان ہوئے ہا جتنا سامان ہوئے چا کرے نہ ہمیں کٹھا تے انہاں کو بدھے نہ ہمیں چا تے نال بھامے کوئی چماون والا نہ ہوئے ہا ایویں چا کے مونڈے تے سٹے نہ ہمیں تے بھج پو نہ ہمیں. بعض دفعہ ڈو اٹھاں دا سامان جیڑا ڈو اٹھ نہ چاویں نہ وزن میں کلا مونڈے تے چا گھن نہ ہمیں. حضور جو فرمائے تو جہاز ہے تو سفینہ ہے تے کو کیڑا ڈر ہے. حضرت سفینہ صحابی روم دے علاقے دے اندر اگین اسلام دے جہاد وستے سرکار دے بے صحابی نال فوجاں دا دستہ نال. اللہ اکبر. ایک ویلے ایک پہاڑی ندی جڑی سخت تیز ترین ندی ہے کو عبور پہ کریں دن. ندی دے پانی دے اندر ٹکراؤ ہے. علاقہ پہاڑی ہے پانی دی شدت ہے. بیڑی جو ٹکرائی ہے نا کہیں پتھر دے نال بیڑی ٹرٹ گئی بیڑی ٹرٹ گئی ہے. حضور علیہ السلام دے صحابہ مجاہدین کچھ این کنارے تے کچھ اون کنارے دو تے تر کے لگن.
تے حضرت سفینہ آدھر میں ایک پھٹے دوتے بچ گیا وہ پھٹا پانی دا لڑدا ہویا دور میں کو گھن گئے میں کہے میرے پھٹے تو لتھاں بس میں کنارے دوتے حالے کنارے دوتے ہی میں پہنچ دا ودا ہمی سہ بحال کریں دا ودا ہمی کہ سجے دیکھاں کھبے دیکھاں میرے بے سنگتی کنتے گئے تے میں کیڑے پاسے ونجا بس حالے سچیں دا کھڑا ہمی کہیں میرے سامنے پہاڑی تو میں شیر آئے شیر محمد ذرا توجہ کریں کہیں میرے میں پہاڑی تو شیر آئے بس شیری میں گاج رہتی ہے نا کہ حضور دے صحابی دے کنہ تے آواز پئیے یہاں کے پانی کل تو بچ گیا تے ہون شیر آ گئے لیکن ہی کملی والے محبوب دا صحابی پر ان جلے ہوں گاج رہتی ہے نا یہ نبی دا غلام بھجا نہیں حضور دے صحابہ دی شان سنی کرتا کہ ہاں ٹھرے تیرا میرے کملی والے نے جڑے شاگرد بنائے ہیں نا سرکار نے جڑے اپنے شاگرد تیار کیتے ہیں ایسے بے مثل تے پیارے ہیں کہ قیامت تک گول ودا بلکہ پچھلیاں نبیاں رسولاں یا امتاں دے بھی دید کر کہیں اے جھی جماعت تیار نہیں کی تھی جڑی میرے کملی والے مصطفیٰ نے تیار کی این واسطے اگر کوئی نبی دا عاشق محبت دی وچ آ کھچا تو وہ آکھنی جو پر حق ہو سی انشاءاللہ سارے صحابہ پیارے صحابہ سارے صحابہ پیارے صحابہ سارے صحابہ پیارے صحابہ بدنی ہے چلتے تارے صحابہ سارے صحابہ سارے صحابہ پیارے صحابہ مدنی ہے چلتے تارے صحابہ سارے صحابہ میرے کملی والے جڑی ٹیم تیار کی تھی دلیر تیار کیتے بہادر تیار کیتے مجاہدین ہو تیار کیتے جیڑے مجاہدین اپنے گھوڑیاں دے سوار تھی گے جہاد واسطے ونجن خالق کائنات فرماوے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا شیر نے گاج ماری میرے لجپال محبوب دا صحابی بھامے کلا ہے لیکن گھبرایا نہیں بھجا نہیں استقامت نال کھڑا رہے جنہیں شیر قریب آئے حضور دے پاک غلام نے اتنا جملہ فرمائے یا ابا الحارث انی مولا رسول اللہ اے جنگل دے شیرا میں اللہ دے رسول دا غلام اللہ دے رسول دا نوکراں نبی دا بانہاں نبی دا خادماں سرکار دے صحابی جلے اپنی نسبت دا اظہار کیتا ہے ہن یار موت سامنے ہوئے اے جڑا شیر ببر سامنے ہوئے ہن تا صحابی یہ نہیں فرمایا میں حاجیاں میں نمازیاں میں کاریاں میں عمرہ کیتا ہوئے میں مبلغاں میں مسواگی کرے نہ ہونا اے دیکھ تھا ٹنگی کھڑا میں اللہ والا ہوں تعارف موت کو سامنے دیکھ کے حضور دے پاک غلام نے تعارف کرے انی مولا رسول اللہ میں رسول اللہ دا غلام ہاں معلوم تھیا صحابہ دے نزدیک جیڑا اپنا پسندیدہ تعارف ہاں وہ یو ہاں کہ میں رسول اللہ دا نوکر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نبی دے پاک صحابی تعارف کرامن دی دیر ہوئیے جلے شیر دیا کلنا تی آواز آئے
انی مولا رسول اللہ شیر پوچھ ہلاون لگ گئے نبی دے صحابی دے قدماں دے وچ آ گئے حضور دے صحابی دے مکھڑے تو دے دے گویا اپنی زبان نال جڑا جملہ ہے وہ کو پنجابی دے استاد نے نقل کر چھوڑے کہ شیر پوچھ ہلے نہ کھڑے قدماں دے وچ آیا کھڑے تے بڑے ادب نال کہیا شیر سفینے تائیں کہیا شیر سفینے تائیں تے سن رہی راہ جان دے جہڑے غلام رسول اللہ دے تے اسی غلام انہاں دے اے نبی دا نوکرا جڑے نبی دے غلام ہوئے نا سونا دے غلام ہون قدمی چمدہ کھڑے اون دے کل بعد شیر نے حضرت سفینہ فرمیندن میرے میں گوڑے دوتے اپنا سر مار کے میں کوئی اشارہ کر کے آدھے نا آتے کو تیرے سنگتیاں نال ملاں میں تیرے سنگتیاں کو ڈٹھے انہاں نال تے کو ملاں ہن شیر نال نال ٹردہ آندے حضور دے صحابی کو رستہ لیندہ آندے جڑے ویلے حضرت سفینہ فرمیندن میں راہ تے چڑھ گیاں اگو سنگتیاں دے راہ دا پتہ لگ گئے ویلے شیر کھڑ گئے تے ہم تن کانما یودعونی ویلے شیر نے ایک مخصوص آواز کڈھی ہے اون آواز دا معنی ایک ہی تک ہے کانما یودعونی گویا وہ شیر میں کو اللہ حافظ پیا کریں دے میں کو الوداع پیا کریں دے یا ولی دا معنی اے بھی بن دے کہ شیر میں کو گویا اپنے لفظاں دی بیاہ دے او جڑی میں پہلی گاج ماری ہے او جڑی پہلی گاج ماری ہمیں سنانے بغیر مہربانی کر کے حضور دی بارگاہ شکایت نہ کریں میری اوہا غلطی معاف چا کریں میں سنانا کوئی نہ ہونی یار جنگل دے شیر دے سامنے بھی میرے کملی والے محبوب علیہ السلام دا نا آئے تے جنگل دا شیر بھی حضور دے نوکران دی نوکری پیا کریں دے او کوئی پتہ ہے اے اون رسول دا نوکر ہے جڑا ساری کائنات دا رسول ہے اللہ نے ساکو وہ رسول عطا کیتے جڑا ساری کائنات دا رسول ہے ساری مخلوق دا رسول ہے تے جڑا اللہ دا آخری نبی ہے لہذا ساکو چاہیے اساں اپنے اللہ دا جس انداز دی بھی جس قدر بھی شکریہ ادا کر سکوں اللہ دا بھی شکر ادا کروں کہ شکر مولا تیسا کو ایجھن لجپال رسول دیتے تے بل حضور دا بھی شکریہ ادا کروں کہ سونا تو ایجنا مہربان ہے کہ تین ساریاں عیباں دے ہوتے ساریاں گناہاں دے ہوتے ساریاں خامیاں دے ہوتے باخبر ہومن دے باوجود بھی ساکو اپنے کو تروڑ کے نہیں سٹا بلکہ ساکو اپنے نال گنڈیاں ہیں میں کل جمعہ دوتے ایک نکتہ پیش کیتا ہے علامہ علی قاری رحمت اللہ علیہ نے لقد جاءکم رسول من انفسکم دے تحت یہ نکتہ بیان کیتا عزیز دوتے وقف کر کے کہ علیہ ما عنتم یہ دا معنی اے بننا ہے کہ اللہ فرمائے میں تو کو لجپال رسول لیتا ہے او کریم رسول لیتا ہے کہ جڑے تہاڑے وچوں نیک اننا متقی تے پرہیزگار ان نیکاں دی نیکی انہاں دے اپنے کھاتے تے جڑے تہاڑے وچوں خطاکار ہو سن جڑے تہاڑے وچوں گنہگار ہو سن اے او لجپال نبی زہرا دا بابا حسنین دا کریم نانا جڑا اللہ دی بارگاہ دی وچ عرض کریں دے مولا جڑے نیک ان متقی ان پرہیزگار ان انہاں دیاں نیکیاں انہاں دے کھاتے دی وچ تے جڑے گنہگار ان مولا انہاں دے گناہ میرے کھاتے چ پاچا میرے کوٹے دی وچ پاچا انہاں دے گناہاں دا بخشواون جانے تے میں جان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری
جشن میلاد مصطفیٰ مولا گنہگار میرے کھاتے دے وچ پاچا انہاں دے گناہ بخشماون جانے تے میں جانا شاید حضرت بابا بلے شاہ کلندر رحمت اللہ علیہ اللہ دا ولی عام بنیا کو تو پتہ نہیں ہوتا نا میں ٹردے ٹردے ایک تے کو جام پہ لئی بنیا انہاں دے نزدیک تو پتہ نہیں ہوتا بھی یہ عارف دا کلام ہے یا گاون ہے انہاں شوجاں کو سمجھ نہیں ہوندی کیونکہ وہ تہ تک نہیں پہنچ دے لیکن عارف دے کلام جو بہت کچھ لب دے حضرت بابے بھلے شاہ کسوری رحمت اللہ علیہ میرے محبوب جڑے ویلے کرم کیتا نا تے بابے بھلے شاہ کو دیدار کرائے نے تے حضرت بابے بھلے شاہ دے ویڑے دے اندر میرے کملی والے جلوہ دکھائے نا تو ملے بابا بھلے شاہ نچ بھی پائے رقص بھی کیتس رقص کیتس نچ بھی پائے تے ملے سونے دی شان ہی بیان کیتس تے ول جھوم دائی کھڑے تے آدھائی کھڑے میرا ماہی کے جہاں سون ہے میرا دل بر کے جہاں سون ہے اے تو اور لجپا لے کے سب دے عیب چھپاون والا سب دے عیب چھپاون والا سب تے کرم کماون والا سب دے عیب چھپاون سب دے عیب چھپاون گریچا سب دے عیب چھپاون والا سب دے عیب چھپاون والا سب دے عیب چھپاون والا سب تے کرم کماون والا سب دے عیب چھپاون والا سب تے کرم کماون والا سب دے عیب چھپاون والا سب دے عیب چھپاون والا سب دے عیب چھپاون والا سب تے کرم کماون والا مندیاں نو گل لاون والا مندیاں نو گل لاون والا مندیاں نو گل لاون والا او سونا لج پالنی میرا بھی گھر آیا لالنی میرا پیا گھر آیا لالنی میرا پیا گھر آیا بھل شادی سے جنیاری تارن والے نے میں تاری بھل شادی سے یاری پارن والے نے میں تاری بھل شادی سے یاری تارن والے نے میں تاری کدی کدائی آوے واری کدی کدائی آوے واری کدی کدائی آوے واری او آپ کردہ نحال نی بیدا پی گھر آیا لالنی میرا پیا گھر آیا لالنی میرا سب دے عیب چھپاون والا سب نو سینے لاون والا مندیاں نو گل لاون والا اے اللہ او محبوب عطا کیتے جن دی آمد تے جتنے بھی شکریہ ادا کروں اے گھٹن اللہ پاک اے ساری محفلاں اے ذکر اذکار اپنی بارگاہ قبول کرے